السلام علیکم دوستو تے مترو، میں تہاڈا اپنا ویر، تہاڈا اپنا بھرا ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے او میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ ساڈے چینل تے تساں دوستاں، تساں ویراں، تساں بھراواں دی سپیشل اور خاص فرمائشاں تے دوہڑے، ماہیے اور پنجابی جیہڑی ہے تاں مزاحیہ شاعری اوہ پیش ہوندی ہے۔ کافی دوستاں دی فرمائشاں، کافی دوستاں دیاں، میرے جیہڑے دوست نیں، انہاں میری ویڈیو بڑی لائک کیتی، کمنٹس کر کے لوگ دسدے نیں۔ کافی دوستاں دے کمنٹس سی کہ تسی جیہڑی اج کل شاعری پڑھ رہے ہو معاشرے تے، بڑی اچھی گل ہے کہ اک اچھی شاعری پڑھنی چاہیدی ہے جیہڑی کہ معاشرے دے حساب نال ہووے اور لوگ ایہہ سنن تے اس چیز توں کوئی سبق لین۔ اس واسطے اج میں اسے حوالے دے نال پنجابی دی اک شاعری، پنجابی دی اک نظم تہاڈے واسطے لے کے آیا، بڑے اچیچے جئی، جس دا عنوان ہے پینڈو بندہ تے اوہ شہر دے اک میرج ہال وچ ویندا۔ اوہ اوتھے کی کریندا، اوہدی تھوڑی جئی میں عکاسی کیتی ہے، معاشرے دے وچ کی ہو رہیا، اوہدے بارے میں ذرا تہانوں خیال دسنا۔ اس نظم واسطے فرمائش کیتی سپیشل ملیشیا توں میرے ویر، میرے بھرا جناب چوہدری علیان جٹ صاحب، بہمراہ جناب بھائی ندیم بھائی، حال آف مقیم ملیشیا، انہاں دی سپیشل فرمائش تے ایہہ جناب میں نظم پیش کر رہیا، سماعت فرماؤ۔ کجھ دوستو زندگی دے اصول ہوندے نیں، کجھ چھوٹے تے کجھ وچ طول ہوندے نیں۔ کجھ بندیاں چ بہن دا سلیقہ ہوندا ہے، کجھ کھان تے ہنڈھان دا طریقہ ہوندا ہے۔ شادیاں ویاہواں تے آنا جانا پیندا ہے، جتھے جائیے کھانا تے وی کھانا پیندا ہے۔ کئی شادی ہال اچ تیز تیز چلدے، ایہہ انہاں بندے دا خیال ہے جیہڑے شادی ہال اچ آندے نیں، منٹ سیکنڈ لیندے نیں۔ کئی شادی ہال اچ بندے تیز تیز چلدے، کھانے دے قریب ونج میزاں نوں ملدے۔ جیہڑے میز کھانے دے قریب ہوندے نیں، اتھے بہن والے سارے خوش نصیب ہوندے نیں۔ اس گل دا بڑا ہی خیال رکھدے، بٹھائی ہک دو بچے وی نال رکھدے۔ جدوں ویٹر کھانا کھولن نوں تیار ہوندے نیں، فوراً اوہ چوکنے تے ہوشیار ہوندے نیں۔ فوراً اوہ چوکنے تے ہوشیار ہوندے نیں۔ پہلاں پانی پین دا بہانہ کر کے مہنگی چیز تاڑدے، مہنگی چیز تاڑدے نشانہ کر کے۔ پہلاں پانی پین دا بہانہ کر کے مہنگی چیز تاڑدے نشانہ کر کے۔ تے فیر کی کہندے نیں؟ کھان کھون دی آواز جد پیندی اے، کھان کھون دی آواز جد پئی کنیں اے، ٹٹ جاندی فیر صبر والی انھی اے، ٹٹ جاندی فیر صبر والی انھی اے۔ دوستو، فیر کی ہویا؟ فیر کہندے نیں، جھپٹدے نیں باز وانگوں پیندے کت کے، جھپٹدے نیں باز وانگوں۔ یعنی کہ اوہ دسدا پیا بئی وت کھانے تے جس لے کھانا کھلدا ہے، انج کر کے پوندے نیں، باز وت پتہ نہیں لئی دتی ویندے نیں۔ جھپٹدے نیں باز وانگوں پیندے نیں کت کے، لے جاندے ساری اوہ پرات لٹ کے۔ گوشت بریانی کدوں تکے لاؤندے نیں، گوشت بریانی کدوں تکے لاؤندے نیں، کھیر دیاں بھر بھر پلیٹاں لاؤندے نیں۔ دھکم پیل ساریاں نوں کری جاندے نیں، دھکم پیل ساریاں نوں، دھکم پیل ساریاں نوں کری جاندے نیں، دھکم پیل ساریاں نوں کری جاندے نیں، پلیٹاں بھر میز اتے دھری جاندے نیں۔ دھکم پیل ساریاں نوں کری جاندے نیں، پلیٹاں بھر میز اتے دھری جاندے نیں۔ مچھلی نوں پہلاں جا کے ہتھ پاؤندے نیں۔ کیا بات ہے! مچھلی نوں پہلاں جا کے ہتھ پاؤندے نیں، مچھلی نوں پہلاں جا کے، مچھلی نوں پہلاں جا کے ہتھ پاؤندے نیں تے چمچہ ایہہ اپنیاں نوں آپ پھڑاؤندے نیں۔ جس لے آپ پا لیا نا، اس لے ویکھیا بئی جیہڑا بیلی اپنا نال دا کھلا چمچہ، اوہنوں پھدایا تاکہ اوہی پا لے، کسے ہور دے ہتھیں نہ آوے۔ مچھلی نوں پہلاں جا کے ہتھ پاؤندے نیں تے چمچہ اپنیاں نوں آپ پھڑاؤندے نیں۔ تے میز تے پلیٹاں دا چا ڈھیر لانا ہے۔ میز تے پلیٹاں دا، میز تے پلیٹاں دا چا ڈھیر لانا ہے تے زندگی دا جیویں آخری کھانا ہے۔ تے کپڑیاں دا ذرا وی نہ خیال کردے، کپڑیاں دا ذرا وی خیال نہ کردے تے کھوہ کھچ ساریاں دے نال کردے۔ کھانیاں دے نال رہنا انج کھلارا ہے تے ویکھنا بڑی کنجری دا تیل دا اجاڑا ہے۔ تے بے حرمتی کھانیاں دی انج کردے، بے حرمتی کھانیاں دی انج کردے، جیویں اٹھاں دناں دے پئے بھکھے مردے۔ کجھ وچ ہوندے نیں شریف ہوندے نیں، کجھ وچ انج دے شریف ہوندے نیں، کجھ وچ انج دے شریف ہوندے نیں، لکھاں میں کہ قابل تعریف ہوندے نیں۔ تے کئی نیڑے اپنے پلیٹاں بھرنے، کئی نیڑے اپنے، کئی نیڑے اپنے پلیٹاں بھرنے، تے کھان لگیا جاندی وی ماں مارنے۔ بھائی پلیٹاں بھر کے رکھ دیندے، بس کھان آلے آہدے نی کجھ نہیں۔ ایہہ آہی جناب پنجابی دی غزل، پنجابی دی ہک نظم جیہڑا معاشرے دے وچ اج کل ہو رہیا۔ بڑی اچھی لگے، تساں ایہہ ویڈیو آخر تک ویکھنی ہے۔ اچھی لگے تے میرا جیہڑا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوک ہے، اس نوں تساں سبسکرائب وی کرنا ہے اور میری ویڈیو نوں لائک کیتا کرو اور کمنٹ کر کے دسیا کرو کہ تہانوں کس طرح لگدی ہے۔